بسم الله الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم حمید مجید اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واغل العقدة من لساني يفقه قولي
ربی زدنی علما، ربی زدنی علما، ربی زدنی علما. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم من جاء بالحسنة فله عشر أمثالها صدق الله العظيم. کہ مولا سجدے چ سر ہووے، مولا سجدے چ سر ہووے، تیری حمد و ثنا ہووے، مولا سجدے چ سر ہووے، تیری حمد و ثنا ہووے، میرے ہونٹاں تے ہر ویلے بس تیرا ہی ناں ہووے، مولا سجدے چ سر ہووے، تیری حمد و ثنا ہووے، مولا سجدے، مولا سجدے چ سر ہووے، تیری حمد و ثنا ہووے، تیرا در چھوڑ کے مولا کسے در تے نہ جاواں، مصیبت وچ کدی غیراں دے ترلے میں نہ پاواں گا، مصیبت وچ کدی غیراں دے ترلے میں نہ پاواں گا، مدد منگاں تیرے کولوں میری ایسی زباں ہووے، مولا سجدے تے سر ہووے، تیری حمد و ثنا ہووے، مولا سجدے، مولا سجدے تے سر ہووے، تیری حمد و ثنا ہووے. اور نبی کو من ولی کو من سبھی تیرے سوالی نے، میں ویکھے پیر بھی ایسے جڑے بچیاں تو خالی نے، اونا راما تے چل تو بھی جیڑی اللہ دی راہ ہووے، مولا سجدے تے سر ہووے، تیری حمد و ثنا ہووے، میرے کوٹاں تے ہر ویلے بس تیرا ہی ناں ہووے، مولا سجدے تے سر ہووے، تیری حمد و ثنا ہووے.
ہر قسم دی حمد و ثنا اللہ رب العزت دی ذات گرامی واسطے جڑا ساری کائنات دا دستگیر ہے، الا کل شیئن قدیر ہے، فعال لما یرید ہے، کل قیامت والے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، امام المجاہدین، تیرے میرے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے، من جا بالحسنتی فالہ عشر امثالہا، جیڑا بندہ ایک نیکی کرتا ہے اللہ تبارک و تعالیٰ اس ایک نیکی دے بدلے اپنے بندے دے نامہ اعمال دے اندر دس نیکیاں دا اضافہ فرما دے دے۔ حدیث مبارکہ تیرے میرے پیر و مرشد جناب محمد رسول اللہ، میرے آقا دا نام نامی اسم گرامی ہے، کی کہنا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جدو بندہ کسے نیکی دا ارادہ کرتا ہے، کسے نیک کام دا ارادہ کرتا ہے، اللہ رب العزت اپنے فرشتیاں نوں حکم فرماندے نے، میرے فرشتیو میرے بندے دے نامہ اعمال دے اندر ایک نیکی دا اضافہ کر دے۔ سبحان اللہ، سبحان اللہ، کس قدر اللہ تبارک و تعالیٰ اپنے بندے تے مہربان نے۔ فرشتے کہندے نے اللہ تیرے بندے نے نیکی کیتی تے نہیں، اللہ تبارک و تعالیٰ فرماندے نے میرے فرشتیو میرے بندے نے نیکی کیتی نہیں، انہیں نیکی دا ارادہ تے کیتا ہے۔ اگے کھول کر سنو، دنیا داری دے ماحول دے اندر میں دسنا چاہنا کس قدر اللہ تبارک و تعالیٰ اپنے بندے تے مہربان نے، اللہ تبارک و تعالیٰ تے بہانے تلاش کرتے نے کہ کیویں نہ کیویں میرا بندہ دوزخ چوں نکل کے جنت دے جی ٹی روڈ تے آ جائے۔ دنیا داری دے ماحول دے اندر اگر بندہ کسے بندے دے کولوں ڈردا ہوئے نا، ایک موٹی جی مثال ہے، جو سامنے بیٹھا ہوئے تے بندہ اس بازار چوں نہیں لنگدا، بندہ کہندا یار گندا جا بندہ ہے، اللہ گندے بندیاں دے شر تو سانوں محفوظ فرمائے۔ بندہ کہندا چلو یار میں بازار چھڑ کے اگلے بازار چلا جانا، مطلب ہویا کہ بندہ اس بندے تو دور جاندا ہے۔ اور اگے سنو، بندہ بندے تو دور جاندا ہے، اودے کول نفرت کردا ہے، تے اللہ تبارک جنہ اللہ تبارک و تعالی جنہ اللہ تبارک و تعالی دے بندہ قریب جاوے، اللہ تبارک و تعالی اننا اللہ اپنے بندے دے قریب ہو۔ بولو سبحان اللہ۔ میں تھانوں دسنا چاہنا کہ اس دور دے اندر چھوٹیاں چھوٹیاں نیکیاں جنہ دے اجر و ثواب دا سانوں پتہ نہیں، میں تھانوں دسنا چاہنا کہ چھوٹیاں چھوٹیاں نیکیاں کرن دے نال کتنا اللہ تبارک و تعالی بندے نوں اجر و ثواب عطا فرماندے نے، اور منان والیاں نے اپنے اللہ تبارک و تعالی نوں کیویں منایا۔ اے تاندریاں والا دا علاقہ ہے، او دے قریب ایک جوک دادو، اوتھوں دے بڑے ایک بزرگ میاں باقر سبھی کہہ دے رحمت اللہ علیہ، آپ انج کر دے جدو فارغ ٹائم ملدا تے مسلے تے بیٹھ کے ایک ہوئی کہندے رہندے، اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے تے راضی۔ ایک دن بندیاں نے سوال کیتا، بابا جی ہر ویلے ایک ہوئی کہندے رہندے جی، اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے تے راضی۔ کوئی بندہ اللہ دے کولوں کچھ منگدا ہے، کوئی کچھ منگدا ہے، بلکہ ہر بندہ کہندا ہے کہ اللہ میرے تے راضی ہو جا۔ تے بابا جی تھوڑی عجیب کیفیت ہے، تھانوں جدوں بھی ویکھیا ہے
ਤੁਸੀਂ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਵਿੱਚੋਂ ਇਹੋ ਹੀ ਜੁਮਲੇ ਅਦਾ ਕਰਦੇ ਜੇ, ਅੱਲਾ ਮੈਂ ਤੇਰੇ ਤੇ ਰਾਜ਼ੀ, ਅੱਲਾ ਮੈਂ ਤੇਰੇ ਤੇ ਰਾਜ਼ੀ। ਮੀਆਂ ਬਾਕਰ ਰਹਿਮਤੁਲਾ ਅਲੈ, ਅੱਲਾ ਜੰਨਤੁਲ ਫਿਰਦੌਸ ਦੇ ਅੰਦਰ ਆਲਾ ਮਕਾਮ ਨਸੀਬ ਫਰਮਾਏ, ਆਪ ਫਰਮਾਉਣ ਲੱਗੇ, ਪੁੱਛਣ ਵਾਲਿਆ, ਸਵਾਲ ਕਰਨ ਵਾਲਿਆ, ਮੈਂ ਇਹੋ ਹੀ ਕਹਿੰਦਾ ਰਹਿਣਾ ਕਿ ਅੱਲਾ ਮੈਂ ਤੇਰੇ ਤੇ ਰਾਜ਼ੀ, ਅੱਲਾ ਮੈਂ ਤੇਰੇ ਤੇ ਰਾਜ਼ੀ। ਕਦੀ ਤੇ ਅੱਲਾ ਵੀ ਕਹਿਣਗੇ ਮੀਆਂ ਬਾਕਰ ਮੈਂ ਵੀ ਤੇਰੇ ਤੇ ਰਾਜ਼ੀ, ਮੀਆਂ ਬਾਕਰ ਦੀ ਵਿਗੜੀ ਗੱਲ ਬਣ ਜਾਏਗੀ। ਅੱਲਾ ਸਾਡੇ ਤੇ ਵੀ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾ। ਆਓ ਤਵੱਜੋ ਦੇ ਨਾਲ ਸਮਾਤ ਫਰਮਾਈਏਗਾ। ਮਾਂ ਜੀ ਫਾਤਿਮਾ ਤੁਜ਼ਾਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹਾ, ਮੇਰੇ ਤੇਰੇ ਪੀਰੋ ਮੁਰਸ਼ਿਦ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਾਲਿਹਿ ਵਸੱਲਮ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ। ਮਾਂ ਜੀ ਫਾਤਿਮਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹਾ ਆਪ ਅਰਜ਼ਾਂ ਕਰਦੀਆਂ ਨੇ, ਅੱਬਾ ਜੀ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਅੱਬੂ ਜਾਨ, ਮੈਂ ਸਾਰਾ ਦਿਨ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਕੰਮ ਕਾਰ ਕਰਕੇ ਥੱਕ ਜਾਂਦੀ ਹਾਂ, ਅੱਬਾ ਜੀ ਮੈਨੂੰ ਵੀ ਕੋਈ ਲੌਂਡੀ ਰੱਖ ਕੇ ਦਵੋ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਹੱਥ ਵਟਾਵੇ, ਮੇਰੇ ਨਾਲ ਕੰਮ ਕਾਰ ਕਰੇ। ਤੇਰੇ ਮੇਰੇ ਪੀਰੋ ਮੁਰਸ਼ਿਦ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਾਲਿਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਨੀ ਮੇਰੀ ਪਿਆਰੀ ਫਾਤਿਮਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ, ਮੇਰੀ ਪਿਆਰੀ ਫਾਤਿਮਾ ਸਾਰਾ ਦਿਨ ਕੰਮ ਕਾਰ ਕਰਕੇ ਥੱਕ ਜਾਂਦੀ ਹੈ, ਤੈਨੂੰ ਇੱਕ ਵਜ਼ੀਫਾ ਦੱਸ ਦੇਣਾ ਤੇਰਾ ਅੱਬਾ, ਤੈਨੂੰ ਇੱਕ ਵਜ਼ੀਫਾ ਦੱਸਦਾ ਹੈ, ਲੌਂਡੀ ਰੱਖਣ ਦੀਆਂ ਵੀ ਲੋੜਾਂ ਮੁੱਕ ਜਾਣਗੀਆਂ। ਮਾਂ ਜੀ ਫਰਮਾਉਣ ਲੱਗੀਆਂ, ਅੰਮਾ ਜੀ ਫਾਤਿਮਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ ਆਪ ਪਰਦਾ ਕਰਦੀਆਂ ਨੇ, ਅੱਬੂ ਜਾ ਉਹ ਵਜ਼ੀਫਾ ਕੀ ਹੈ? ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ, ਨੀ ਮੇਰੀ ਫਿਰ ਪਿਆਰੀ ਬੇਟੀ ਫਾਤਿਮਾ ਜਦੋਂ ਕੰਮ ਕਾਰ ਕਰਕੇ ਥੱਕ ਜਾਵੇ, ਜਦੋਂ ਸੌਣ ਦਾ ਟਾਈਮ ਹੋ ਜਾਵੇ, ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਵਿੱਚੋਂ 33 ਮਰਤਬਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ, 33 ਮਰਤਬਾ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, 33 ਮਰਤਬਾ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, ਤੇ 34 ਮਰਤਬਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਵਿੱਚੋਂ ਇਹਨਾਂ ਜੁਮਲਿਆਂ ਨੂੰ ਤੂੰ ਅਦਾ ਕਰ ਲੈ। ਅੱਲਾ ਤਬਾਰਕ ਵਤਾਲਾ ਤੇਰੀਆਂ ਸਾਰੇ ਦਿਨ ਦੀਆਂ ਥਕਾਵਟਾਂ ਦੂਰ ਫਰਮਾ ਦੇਣਗੇ, ਤੇਰੀਆਂ ਸਾਰੇ ਦਿਨ ਦੀਆਂ ਥਕਾਵਟਾਂ ਦੂਰ ਫਰਮਾ ਦੇਣ ਦੇ। ਕੌਣ ਮੇਰਾ ਆਕਾ? ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਵਜ਼ੀਫੇ ਦੱਸਣ ਵਾਲਾ ਕੌਣ ਮੇਰਾ ਆਕਾ? ਤਵੱਜੋ ਦੇ ਨਾਲ ਸਮਾਜ ਫਰਮਾਈਏਗਾ, ਕੌਣ ਮੇਰਾ ਆਕਾ? ਕਿ ਨਬੀਆਂ ਦਾ ਸੋਹਣਾ ਸਰਦਾਰ ਜੋਗੇ, ਨਬੀਆਂ ਦਾ ਸੋਹਣਾ ਸਰਦਾਰ ਜੋਗੇ, ਦੁਖੀਆਂ ਦਾ ਡਾਡਾ ਗਮ ਖਾਰ ਜੋਗੇ, ਦੁਖੀਆਂ ਦਾ ਡਾਡਾ ਗਮ ਖਾਰ ਜੋਗੇ, ਨਹੀਂ ਰਿਸਾਇਓ ਦੇ ਪਿਆਰ ਦੀਆਂ ਮੇਰੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਸਰਕਾਰ ਦੀਆਂ, ਨਹੀਂ ਰਿਸਾਇਓ ਦੇ ਪਿਆਰ ਦੀਆਂ ਮੇਰੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਸਰਕਾਰ ਦੀਆਂ, ਨਹੀਂ ਰਿਸਾਇਓ ਦੇ ਪਿਆਰ ਦੀਆਂ ਮੇਰੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਸਰਕਾਰ ਦੀਆਂ। ਅਰ ਪੱਥਰ ਖਾ ਕੇ ਆਪ ਦੁਆਵਾਂ ਦਿੰਦਾ ਏ, ਆਪਣੇ ਰੱਬ ਦੀ ਰਹਿਮਤ ਵੱਲੇ ਵੇਂਦਾ ਏ, ਮੌਲਾ ਦਾ ਸੱਚਾ ਦਿਲਦਾਰ ਜੋਗੇ, ਦੁਖੀਆਂ ਦਾ ਡਾਡਾ ਗਮ ਖਾਰ ਜੋਗੇ, ਨਹੀਂ ਰਿਸਾਇਓ ਦੇ ਪਿਆਰ ਦੀਆਂ ਮੇਰੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਸਰਕਾਰ ਦੀਆਂ, ਨਹੀਂ ਰਿਸਾਇਓ ਦੇ ਪਿਆਰ ਦੀਆਂ ਮੇਰੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਸਰਕਾਰ ਦੀਆਂ। ਅਰ ਸਿਰ ਤੇ ਚੁੱਕ ਕੇ ਗਠੜੀ ਆਪ ਗਰੀਬਾਂ ਦੀ,
سین تے چک کے گٹھڑی گا پے کدی پاڈی دائی خالی ماں ریس نے تیرے نصیباں دی حلیمہ دا سچا دل دار جوگے دکھیاں دا ڈاڈا غم خار جوگے نہیں رسائیو دے پیار دیاں میرے مدینے والے سرکار دیاں کہ من نہ ملا من نہ ملا سال گئے مندا کرن اون سا واغ و مومن فاولائی کا یاد خلون الجنتا و یرزقونا فیہا بغیر حساب اللہ تبارک و تعالیٰ نے اپنے پاک کلام دے اندر ارشاد فرمایا جیڑے بندے تے عورتاں جیڑے مرد تے عورتاں نیک عمل کرن گے اللہ تبارک و تعالیٰ جنتا دے اندر چلے جان گے تسی بھی نیک کام کریا کرو میرے آقا دے وظیفیاں تے عمل کرن دی اللہ تبارک و تعالیٰ مینو تے توہانو توفیق عطا فرمائے ہوں یہ عمل کرو گے نا جڑا میرے آقا نے وظیفہ دسیا سارا دن بندہ تھک ہار جائے محنت مزدوری کر کے بندے تھک جاندے نے میرے آقا نے ارشاد فرمایا جڑا بندہ 33 مرتبہ سبحان اللہ 33 مرتبہ الحمدللہ اور 34 مرتبہ اپنی زبان دے وچ ادا کرتا ہے اللہ اکبر اللہ تبارک و تعالیٰ اس بندے دیا سارے دل دیا تھکاوٹ دور فرما دیندے نے تھوڑا جا ہو رکھے چلنے ہاں تیرے میرے پیر و مرشد جناب محمد و رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جدو جیڑا بندہ رات نو سون دے ٹائم اپنے بستر تے 3 مرتبہ جملے ادا کر لیندا ہے استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ تیرے میرے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اے 3 مرتبہ سون تو پہلے اپنے بستر تے جملے تو ادا کر لے میرے آقا نے ارشاد فرمایا اس بندے دے گناہ سمندر دی جھگ دے برابر ہون اس بندے دے گناہ درختاں دے پتیاں دے برابر ہون اس بندے دے گناہ ریت دے دلات دے برابر ہون اللہ تبارک و تعالی اس بندے دے گناہ منو معاف فرما دیندے نے انہاں دے گناہ نو اللہ تبارک و تعالی معاف فرما دیندے نے توجہ دے نال سماعت فرمائیے گا تیرے میرے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جیڑا بندہ اپنی زبان دے وچوں 100 مرتبہ پڑھدا ہے لا حول ولا قوت الا باللہ میرے آقا نے فرمایا جیڑا بندہ 100 مرتبہ اپنی زبان دے وچ جملے ادا کردا ہے اللہ تبارک و تعالی ایک گٹ 100 بندے دیاں پریشانیاں دور فرما دیندے نے جیڑا بندہ پڑھدا ہے لا حول ولا قوت الا باللہ میرے آقا نے فرمایا اپنی زبان دے وچوں 100 مرتبہ تو ادا کر دے اللہ تبارک و تعالی 99 پریشانیاں بندے دیاں دور فرما دین گے آؤ ایدی دلیل کی ہے ایدی اے پڑھن دی وجہ کر کے اللہ تبارک و تعالی کیویں مشکل آسان فرما دے نے میرے آقا دا صحابی حضرت سالم رضی اللہ تعالی عنہ
آپ نو کافران نے گرفتار کیتا جیل دے اندر بند کر دیتا خدا را توجہ دے نال سماعت فرمائیے گا آپ کافران دی جیل دے اندر نے حضرت سالم رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بیوی دوڑ دی پریشانی دے عالم دے اندر میرے آقا نو آ کے عرضاں کر دیے کملی والے آ کملی والے آ سونے محبوبا وزدوغا دے چیرے والے آ واللیل دیاں دلفاں والے آ مازاغ دے کاجل والے آ تاغا دی شان والے آ علم نشرہ دے سینے والے آ علم نشرہ دے سینے والے آ مزمل دی کملی والے آ مدستر دی دادر اور کسان والے آ میرے آقا نو عرضا کر دیئے سونے آ تو ہاتے صحابی نو جے کافران نے گرفتار کر کے جیل دے اندر بند کر دیتا ہے ایک وظیفے دی ذرا برکت سنو توجہ دے نال سماعت فرمائیے گا اللہ دے پاک پیغمبر تو ہاڈے صحابی نو تے میرے شوہر نو کافراں نے گرفتار کر کے جیل دے اندر بند کر دیتا ہے میرے آقا نے فرمایا بی بی گھبران دیاں لوڑا نہیں نے پریشان ہون دیاں لوڑا نہیں نے ایک تینوں ایسا وظیفہ دسنا اپنے شوہر نو جا کے پہنچا دے ایدا بار بار ذکر کرے اللہ تبارک و تعالی آسانیاں پیدا فرما دیں گے میرے آقا نے فرمایا بی بی آج جڑے جملے نے لا حول ولا قوت الا باللہ میرے آقا نے فرمایا بی بی آج جملے اپنے شوہر نو جا کے پہنچا دے اینا دا بار کا ورد کیتا جائے اللہ تبارک و تعالی آسانیاں پیدا فرما دے گا بی بی دوڑ دی اپنے شوہر دے کول جاندی ہے اپنے شوہر دے کول جاندی ہے جا کے کہندی ہے جا کے میرے آقا دا پیغام پہنچایا کہندی ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا آ وظیفہ پڑھو اللہ آسانیاں پیدا فرما دے گا سینے دے وچ دل رکھن والے آ قرآن و سنت دے پروانے آ میرے آقا دے دیوانے آ تو بھی میرے آقا دے وظیفے پڑھ کے گھر دے اندر خوشحالیاں پیدا کریا کر اپنے بچوں نوں میرے آقا دے دسے وظیفے یاد کروایا کر آپ بھی کوشش کریا کرو کہ میں بھی انہاں وظیفیاں نوں یاد کراں اللہ تبارک و تعالی ریل فیل کر دے گا اللہ تبارک و تعالی ہر پریشانی تو نجات عطا فرما دے گا اے جڑا وظیفہ میرے آقا نے فرمایا جڑا بندہ 99 واری پڑھدا ہے 100 مرتبہ پڑھدا ہے اے دے اندر رزق دا مسئلہ آ جاندا ہے لڑائی دا مسئلہ آ جاندا ہے روزی دا مسئلہ آ جاندا ہے جڑی بھی پریشانی ہے اولاد دا مسئلہ آ جاندا ہے تسی بھی اے دے تے عمل کرو اللہ تبارک و تعالی مینوں تہانوں اس وظیفے تے عمل کرن دی اللہ توفیق عطا فرمائے میرے آقا دا صحابی حضرت سالم رضی اللہ تعالی عنہ بارگاہ نا وظیفیاں نو دوران دے نے اللہ تبارک و تعالی نے انہاں دے ہاتھ دیاں رسیاں تو آزادی دے دتی اے وظیفہ بارگاہ پڑھ دے نے کی ویکھ دے نے کہ اللہ تبارک و تعالی نے اس وظیفے دی برکت دی وجہ کر کے حضرت سالم رضی اللہ تعالی عنہ آپ دے جڑے ہتھاں دے اندر رسیاں نال ہتھ بننے سن نا او آپ ہی کھل جاندے ایک واری پھر کہو سبحان اللہ آپ تھوڑا جا کے وعدے نے ہن دروازہ بند ہویا ہے تالے لگے ہوئے نے آپ بارگاہ تیری میری زبان دے اندر جھوٹ آ سکدا ہے تو میں جھوٹ بول سکنے ہاں کوئی جنہ بھی نیک بندہ ہے ہر بندے دی زبان دے وچوں جھوٹ بولیا جا سکدا ہے لیکن جڑے میرے آقا نے فرما دیتا او حق تے سچے کاش کہ اسی عمل کریے توجہ دے نال سماعت فرمائیے گا آپ پریشان نے رسیاں تے کھل گئیاں نے دروازہ کیویں کھلے گا
اپنے زبان دے وچوں ادا کر دے نے اللہ تبارک و تعالی نے تالے توڑ دتے اج دروازہ کھل جاندا ہے اللہ تبارک و تعالی نے اے وظیفے دی وجہ کر کے حضرت سالم رضی اللہ تعالی عنہ نو آزادیاں دے دتیاں کون میرا آقا وظیفے دسن والا ساڈے کول ایکو جی اج وظیفے آئے نے میرے آقا اللہ دے پاک پیغمبر نے سانو دسے نے کون میرا آقا کہنا پڑے گا کہ لگیاں توڑ نبھائی جانا لگیاں توڑ نبھائی جانا ساڈا سونا نبی لگیاں توڑ نبھائی جانا ساڈا سونا نبی اوہدی انگلی نہ دیکھو بے اشارہ چن ٹک دو ٹوٹے بن جوڑے جائے دوبارہ پھر پتھرانو کل میں پڑھائی جانا ساڈا سونا نبی پتھرانو کل میں پڑھائی جانا ساڈا سونا نبی لگیاں تو نبھائی جانا ساڈا سونا نبی اور کون میرا آقا کہنا پڑے گا اون رب نے دتیاں شان اون دتیاں رب نے شان سارا جگ سونے دا دیوانا سارا جگ سونے دا دیوانا ہر کوئی نعرے لائی جانا ہر کوئی نعرے لائی جانا ساڈا سونا نبی لگیاں تو نبھائی جانا ساڈا سونا نبی اے وظیفہ پڑھو گے نا جڑے بندے نو کوئی پریشانی ہے کسی قسم دی اس وظیفے دا ورد بارہا کرے اللہ تبارک و تعالی ہر پریشانی تو محفوظ فرما دیں گے آؤ وقت ذرا تھوڑا ہے دو گلاں ہور دساں تھانوں تے پھر بات ختم کریے انشاءاللہ اگلے جمعے بھی اس موضوع نو اگے لے کے چلاں گے انشاءاللہ اللہ دی رحمت دے نال تیرے میرے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ فجر دی نماز تو بعد تین واری اپنی زبان دے وچوں اے جملے ادا کردا ہے کہڑے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم میرے آقا نے فرمایا جیڑا بندہ فجر دی نماز تو بعد تین واری یہ جملے ادا کردا ہے تے مغرب دی نماز تو بعد تین واری یہ جملے ادا کردا ہے اللہ تبارک و تعالی توجہ دے نال سماعت فرمائیے گا اس بندے نو زمین تے آسمان دے وچوں کوئی چیز نقصان نہیں پہنچا سکدی بندہ نمازی بندہ تین واری فجر تو بعد اپنی زبان دے وچ اے جملے ادا کرے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم تے تین واری مغرب دی نماز تو بعد ادا کرے تیرے میرے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اس بندے نو زمین تے آسمان دے وچوں کوئی چیز نقصان نہیں پہنچا سکتا ایڈی کوئی بندہ گارنٹی دیندا ہے کوئی دے سکتا ہے بندہ لیکن میرے آقا نے ارشاد فرمایا جو میرے آقا نے فرمایا او حق تے سچے او دی دلیل کی اس گل دی حضرت انس سبھی کہہ دے رضی اللہ تعالی عنہ اے میرے آقا دے صحابی نے
حجاج بن یوسف دے سپاہیاں نے آپ نو گرفتار کر کے اپنے سامنے کھڑا کروایا نے حجاج نے تے کہن لگا انس میری مخالفت کس وجہ کر کے کرنا ہے توجہ دے نال سماعت فرمائیے گا اللہ اکبر کبیرہ انس میری مخالفت کیوں کرنا ہے حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے حجاج چار گلاں تیریاں چار کمیاں تو اپنے وچوں کڈ دے تیری مخالفت کرنا میں چھڑ دیاں گا کہن لگا دس کیڑیاں حضرت انس فرماندے نے سب تو پہلی گل اے کہ تو اللہ دا نام فرمان اے تو اللہ دا نام فرمان اے دوجی گل اے کہ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت دا تارک اے تیجی تیرے اندر کمی اے گئے کہ تو اللہ دے ولیاں دی عزت احترام نہیں کردا چوتھی گل اے کہ تو اللہ دی مخلوق نو ایویں بلا وجہ تنگ ہی کردا رہنا اے اے چار چیزاں تو اپنی چکڑ دے میں تیری عزت احترام کرنا شروع کر دیاں گا تیری مخالفت نہیں کراں گا کہن لگا جے میں پھر نہ چھڈا تے کی کر لے گا جڑے تکڑے بندے نے نا ایویں گلاں کردے رہندے نے حضرت انس فرماندے نے جے تو اے چار چیزاں نہیں چھڈے گا تے میں تیری مخالفت ایویں جاری رکھاں گا حجاج تیش دے اندر آ گیا اینج غصے دے اندر آیا اپنی تلوار نو اپنے نیام دے وچوں کڈیا کہن لگا انس تینوں پتہ نہیں اے جڑی میری تلوار اینوں زہر دی پان لگی ہوئی ہے اے بڑی تیز ایک بار دے اندر تیرا سر تن تو جدا ہوگا ہو جائے گا آویک تے سہی میرے آقا دا یار حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بے خوف کھڑے نے حجاج دے دربار دے اندر کھڑے نے اے تڑیاں لگاندا جا رہا ہے کون میرے آقا دا صحابی کون میرے آقا دے یار میرے آقا دے میرے آقا تو جانا وارن والا بیر میرے آقا دے یار میرے آقا تو اپنی جند جان قربان کرن والے میرے آقا دے یا کہ واللہ میرا دین تے ایمان سخابا واللہ میرا دین تے ایمان سخابا محبوب نبی پاک دے دی شان صحابا محبوب نبی پاک دے دی شان صحابا محبوب نبی پاک دے دی شان صحابا تنگلان دے نئی دیوی گیا کر دے جنا دا تنگلان دے نئی دیوی گیا کر دے جنا دا افسوس شرم کر دے نہ انسان اونا دا نہ انسان اونا دا کیتا ہے فقط کفر دا نقصان صحابہ محبوب نبی پاک دے دی شان صحابہ محبوب نبی پاک دے دی شان صحابہ محبوب نبی پاک دے دی شان صحابہ اللہ تبارک و تعالی نے انہاں بلیاں دے بارے اپنے قرآن دے اندر فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ انہاں دے نال راضی ہے تے اے میرے اللہ دے نال راضی نے حجاج کہن لگا میری تلوار بڑی تیز ہے میں تلوار مارا گا تیرا سر تن تو جدا ہو جائے گا آوے میرے آقا دا یار میرے آقا دا صحابی بے خطر و خوف اے دے سامنے ڈٹیا توجہ دے نال سماعت فرمائیے گا حضرت انس فرماندے نے او کیڑیاں تلواراں دی گل کرنا ہے آدرا تلوار مار کے ویکھ توجہ دے نال سماعت فرمائیے گا حجاج تلوار مارن واسطے اگے ودیا حضرت انس دے قریب آیا اج پھر واپس گیا اج پھر اگے دوجی واری آیا اج دوجی واری پیچھے آیا
تیتی باری حضرت انس دے ولے آیا حضرت انس فرماندے نے حجاج کدی اگے جانے کدی پیچھے اونے تلوار نہیں ماردا تلوار نہیں ماردا حجاج کہن لگا انس میں تینوں تلوار مارن واسطے اونا تیرے موڈیاں تے وڈے وڈے دو شیراں نے منہ کھولے ہونے میں تینوں تلوار مارنا وا او اگو مینوں کھان نو پیندے نے پھر میں کیوں نہ کہندا جاواں کون میرا آقا کون میرا آقا میری آقا نے سانو دس دیتا میرے آقا نے سانو وظیفے دسے اللہ مینوں تینوں اونا تے عمل کرن دی توفیق عطا فرمائے کیوں نہ کہندا جاواں کہنا پڑے گا کون میرا آقا توجہ توجہ سونا مکھڑا تے دن پانے کالیاں سونا مکھڑا دے دن پانے کالیاں رب بھیج دا درود دیاں ڈالیاں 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 ایک واری ہور کہہ دو سبحان اللہ اور سورت فاتحہ دی کی فضیلت دسدیاں آخری گل انشاءاللہ اس تو بعد تھوڑے واسطے مٹھی دیکھ بھی پک رہی ہے ماشاءاللہ تھوڑے کھان دا بھی انشاءاللہ بندوبست کیتا ہے سورت فاتحہ دی کی فضیلت میرے آقا دے صحابی میرے آقا دے یاراں نے ایک جگہ تے پڑاؤ کیتا تے پنڈ والے نوں کہن لگے کہ سانوں ایتھے رات رکھ لو پنڈ والے کہن لگے نہیں اسی ایتھے رات نہیں رہن دینا کتے ہور ڈھیرا لے کے جاؤ اسا نہ ایتھے رہن دینا تھانوں میرے آقا دے صحابہ نے میرے آقا دے یاراں نے پنڈ دے باہرلے پاسے پڑاؤ کیتا آدرا توجہ دے نال سماعت فرمائیے گا میرے آقا دے وظیفے دسے ہوئے وظیفیاں تے عمل کیا کیتا کر آدرا توجہ کردا جا ادھی رات دا ٹائم ہو گیا انہاں دے پنڈ دا جڑا سردار اونوں کسے دریلے بچھو یا سپ نے دس لیا آ توجہ کردا جا انہاں نے اپنے سا انہاں نے اے دان کر کے آئے انہاں دے کول آ کے کہن لگے کہ ساڈے سردار نو کسے دریلی چیز نے ڈنگ مار لیا ہے بچھو نے دس لیا یا سپ نے ڈنگ مار لیا ہے او سانو آ کے دم کر کے دبو میرے آقا دا صحابی کہندا ہے دم کران گے دم کرن دی وجہ کر کے بکریاں بھی لواں گے تھوڑے کول پیسے لواں گے ایک واری کہہ دو سبحان اللہ جدو بنی ہوئے نا کسے نو او ڈاکٹر کہے کہ 20,000 بھی 20,000 دو یا 30 دو کے دینا پہنتا ہے اے تے پھر میرے آقا دے یار نے میرے آقا دے یاراں نے فرمایا کہ دم کران گے اللہ نو شفا دے دے گا اسی نام دے اندر بکریاں لواں گے او کہن لگا توجہ توجہ کہن لگے دم کرو انشاءاللہ اسی دم دے پیسے دیاں گے ثابت ہویا دم کرن نال پیسے لینے چاہی دینے دم نال دم کرن دی وجہ کر کے پیسے لینے دینے چاہی دینے آ توجہ دے نال سماعت فرمائیے گا آپ نے حضرت میرے آقا دے یار نے دم کیتا میرے آقا دے یار نے پڑھ دینے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط
عليهم غير المغضوب عليهم ولا الضالين. میرے آقا دے یار نے دم کیتا اللہ تبارک و تعالی نے سورت فاتحہ پڑھن دی وجہ کر کے اس بندے نو شفا ما عطا فرما دتیاں. من جا آبل حسنتی فلہو عشرو امثالیہا صدق اللہ العظیم.